جدو آئی نا حلیمہ سعدیہ عبدل مطلب پاک فرماندن میں اپنے گھر دے وچوں نکلتے باہر بازار چ انتظار پیا کرنا حلیمہ سعدیہ آئی میں جدو تکیا میں پوچھیا بی بی کون کہن لگی جی دائیاں فرمایا نام عرض کی تھی حضور میرا نام ہے حلیمہ سعدیہ آپ نا خوش ہو گئے فرمایا اچھا کیونکہ جان دے سن نام تے مل گیا نا فرمایا گھر والے دا نام حضور حارث فرمایا قبیلہ ابی بکر بن حوازن قبیلہ بھی رل گیا گھر والے دا نام بھی رل گیا دائی دا بھی رل گیا سیدنا عبدالمطلب پاک فرمایا بی بی آ جا تیرا نصیب ہے حلیمہ سعدیہ فرمان دین میں جدو اندر داخل ہوئی نا تے پورا سہن نور دے نار بھریا سی میرے کلو تاب ہی نہیں طاقت ہی نہیں کہ میں نور برداشت کر دی فرمان دین میرے قدم جڑے ہیں او لڑ کھڑا گئے میں کمزور ہون لگ پئی پہلے بھی کمزور سا تے مینوں عبد الرحمن بن عوف اونا دی اممہ اتھے موجود سی بعد صحابی بنے اونا دی اممہ میں پھڑیا تے پھڑ کے لے گئیاں حجرے پاک دے اندر جتھے اللہ دا حبیب تشریف فرما سی فرمان دین میں جدو حبیب پاک کو گئیاں نا اللہ دے حبیب کو میں تکیا تے ایڈا نور نورانی چہرہ تے جنتی لباس نال سفید رنگ دے ملفوف نے لپٹے ہوئے نے حلیمہ سعدیہ فرمان دین میں چکیا تے میں بڑی نصیب علی ہو گئی میرے دل گواہی دیتی کہ آئے حلیمہ اے بچہ جڑا ہے بڑی شان والا ہے ان حلیمہ سعدیہ دا بیان سن تفسیر مظہری ہے توجہ نہ لاغ سبحان اللہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دین میں چکی اللہ دے حبیب نو ارادہ میرا بنیا حلیمہ گھر چلیے لیکن میرا دل کہنے لگا نہیں حلیمہ اے بچہ بڑا برکت والی سب تو پہلا انہوں رب دے گھر دا طواف کراوی حجر اسود دا بوسا دیواوی موڑ گھر لائے جاوی حلیمہ سعدیہ فرمان دین میں آئی ہوں کعبۃ اللہ دے سامنے میں کھڑی ہو گئی ارادہ میرا بنیا اندر بہت رکھے دن کعبۃ اللہ دے میرا ارادہ بنیا وے میں جا کے بتانو جھک جاواں سجدہ کرو حلیمہ سعدیہ فرمان دین میں اندر داخل ہو گئی ہاں محمد پاک میرے ہتھاں دے اندر نے بت کعبہ دے اندر میں اندر داخل ہو گئی ارادہ بنیا جھکن دا پر میں نو محمد جھکن دیتا ہی نہیں ویکھ دیا سارے بت میرے قدمے ڈگ پائے میں تے جھکی نہیں پر وہ بت جھک پائے ڈگ پائے میں فوراً باہر آئی کعبۃ اللہ دے سامنے کھلو گئی ارادہ بنیا حجر اسود دا بوسا دیواواں یا ارادہ بنیا وے میں تکنیکیاں حجر اسود کعبۃ اللہ دی دیوار چھڑ دیتی چل کے آن کے میرے ہتھاں دے اندر محمد پاک دے بوسے لینے شروع فرمائے میں رال ہو گئی علیمہ دنیا حجر اسود نو چمے مگر حجر اسود محمد پاک نو آکے چمے انج دی شان والا اللہ رب العالمین نے سانو نبی سرور عطا فرمایا ہے ولادت جنہ دی عظیم ہے نور بن کے آیا ہے آدم علیہ السلام فرماندے ذرا ڈٹ کے آگ سبحان اللہ آدم علیہ السلام دے بارے سنا دیا جدو اے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سرکار دی روایت ہے اللہ دے نبی فرمایا آدم علیہ السلام نو جدو رب العالمین نے بنایا روح مبارک پھونکی اللہ رب العالمین فرمایا آدم علیہ السلام قیامت تک تیری آن والی اولاد ساری ماج تینوں بھی کھا دیا آدم علیہ السلام عرض کر دینا کریم اگر انج کر دے میں تیرا فضل ہونا ہے احسان ہونا ہے آدم علیہ السلام نورا خطاب فرمایا اے میرے آدم علیہ السلام میدان عرفات والتشریف لے آو آدم علیہ السلام میدان عرفات تشریف لے آئے وجہ ہے بھائی آیا اللہ رب العالمین نے اپنا مبارک ہاتھ آدم علیہ السلام دی پشت پھیریا جی میں رب دی شان ہے ساڑھے وانگو رب دی ہاتھ نہیں آزا نہیں آنکھ نہیں وجود نہیں جی میں رب دی شان ہے ہاں جی آدم علیہ السلام دی پشت پھیرے
قیامت تک جتنی اولاد آدم جمنی سی روحاں دی شکل وچ میدان عرفات جمع ہو گئی. آدم علیہ السلام فرماندے میں ویکھ رہا سب تو زیادہ جڑیاں روحاں چمک رہی سن جی میں آسمان تے چند سورج چمک دیں ایویں چمک دیاں سن. میں سوال کیتا کہ اے رب روحاں کنہ دیاں؟ اللہ فرمایا اے آدم علیہ السلام انبیاء دیاں روحاں. ہاں جی. آپ فرماندے میں پھر تکیا کئی روحاں مینوں وکھائیاں گیاں جڑیاں آسمانی تاراں دے مثل چمک رہی ہیں. فرماندے میں سوال کیتا رب دسے آدم علیہ السلام اے متقی لوگ اولیاء صوفیاء انہاں دیاں روحاں تو دا سارے نہ ویکھو پکیال اوہی کو ویکھ سی چلائی سی. اے جڑا بادشاہ بیٹھا رہیا نا میں حلفی آپا سمجھ جاسوں. ہاں جی سور چنگی بن جاسی اپنی جو 5 سال اگلے بیٹھا رہیا نا اے حالی 5 مکئی سی 2 سال ران دے نڈائی اتلے جسلے 5 لا دیتے آپا سمجھ جاسوں. حالی آپا نا سمجھ جاسوں اللہ خیر کرسی. حالی اپنی عمر ہی کوئی نہیں ہوئی 60-70 سال عمر کوئی نہیں. حالی دودھ دی خوشبو ہم دیا کدے تا سمجھ جاسوں. پیٹ کھلوتے مولوی کئی مار گئے کوئی کدے کوئی عقل فارغ ہو گیا کوئی دماغ پھٹا بیٹھے کوئی کندھے کوئی کیویں. آپا اتھائی کھلے ہیں بھائی نہ آپا بوڑ چھڑیے تے نہ وال برابر اور پر ہلے ہیں. آپا ہی ہوا بوڑ ملی کھلے ہیں. ہائے آدم علیہ السلام فرماندے اللہ فرمایا اے متقی لوگ جڑے نیک اولیاء صلحاء صوفیاء انہاں دیاں روحاں ایمان والیاں دیاں روحاں جڑیاں آسمانی تاراں دے مثل چمک رہیاں سن. فرماندے میں ویکھیا روحاں جڑیاں آئے سن کچھ او کالیاں سیاہ انتہائی کبھی سن بیڑیاں سن. میں سوال کیتا رب فرمایا آدم اے کفار اور مشرکین دیاں روحاں. آدم علیہ السلام فرماندے میں سارے مناظر ویکھ رہا اچانک میں نگاہ ماری رہا نوراً ساتعاً فی اسفلہم ایک نور نظر آیا جڑا زمین تو بلند ہویا آسمان نال جا رہا ہے اور انی روشنی کہ سارے وہ جڑے چاند تے تاریاں تے سورج وانگو چمک رہی سن روحاں انہاں سارے نالو اس نور دی روشنی ود گئی. آدم علیہ السلام فرما دل میں سوال کیتا ہے رب فقال یا رب من ہادا اے میرا رب اے نور کا دے. اللہ رب العالمین فرمایا آدم علیہ السلام قال ہادا ابنک احمد وہو اول وہو آخر وہو اول شافع. اے آدم علیہ السلام تیرے بیٹے احمد دا نور ہے سارے تو پہلا ہونا سارے دے بعد شان مصطفیٰ دیے ہوئی گئی. ایک نبی آیا پھر ان دے بعد دوسرا آیا ان دی شریعت منسوخ ان دی شریعت منسوخ ہو گئی. توجہ ہے کہ نہیں دوسرا نبی آیا شریعت منسوخ ہو گئی. میں رب العالمین شان اپنے حبیب نو دتی ہے کوئی میرے نبی دا شریعت منسوخ کرن والا نبی رسول نہ آوے نہ کوئی کتاب آوے. اے خاتم النبیین آخری نبی ہے تے پہلا اونا سارے دے بعد میدان معاشر دے اندر جڑا سارے دی شفاعت کرے گا جنہوں شفاعت کبریٰ دے نہیں اے ہوئی احمد دا نور. آدم علیہ السلام فرما دن توجہ رکھی شفاعت کبریٰ جدو نفس نفسی دا عالم ہونا ہر نبی قلوم تا پھر پھراتے عیسیٰ علیہ السلام قلوم او نہ فرمونا محمد پاک قلو جاؤ اوہی رب دی بارگاہ دے اندر سفارش کرنگے توڑا حساب شروع ہو جانا ہے. ایسے شفاعت نو شفاعت کبریٰ دن ساڑھے پیر باوی ذکر فرمایا بے بسم اللہ اسم اللہ دا آتے اے وی گنا بارا نال شفاعتی سرور عالمی آتے چھٹ سی عالمی سارا حدوں بے حدی درود نبی تے جس دا ایڈی پسارا میں
قربانی انا تو باہو جنہ ملیا نبی سہارا نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری، نعرہ خلافت۔ آدم علیہ السلام دنیا تے آئے جنہ وقت اللہ نو منظور سی مقصد دسنا چاہنا دنیا تو جاون دے ویلا آیا اپنے پتر شیس علیہ السلام نو بلایا فرمایا میرے بیٹے شیس علیہ السلام میں تیرے پیشانی دے اندر نور احمد پیا ویکھنا کیونکہ اللہ دا نبی فرماتا ہے میں پاک پشتاں چ رہا تے پاک رحم چ رہا پاک بیبیاں کول رہا میں ہاں تے جنہ پشتاں چ رہن نا او نور دی برکت سی او بزرگ نبی پاک دے جد امجد انہاں دے پیشانی چو نور چمکدا سی تاں تو کہنا عورت تکیا جدو اللہ دے حبیب جا رہے ہیں اپنے والد صاحب دے نال تے او جڑی تورات زبور دی عالمہ سی انہیں نور تکیا سی تے کہنے لگی میرے نال نکاح کرو اللہ دے نبی فرمایا میں اپنے والد نال جا رہے ہیں جتھے انہاں دا ارادہ ہونا ہے جدو نکاح ہو گیا حضرت آمنہ بی بی نال آپ 3 دن اتھے قیام فرمایا تے او نور مبارک منتقل ہو گیا بی بی آمنہ دے پیٹ مبارک کر آپ جدو لوٹے تے اس عورت ان توجہ نہ کی تھی تے اللہ دے حبیب گئے فرمایا تو تے نکاح دا کہیں دی سائیں تے وہ کہنے لگی او دولت عظیم جڑی جناب دی پیشانی دے اندر سی میں تورات زبور پڑھی کہ وہ نبی دی نشانی آخری دی دسی گئی سی وہ تیرے چہرے دے اندر نور چمکدا سی وہ نصیبہ والی عورت ہے جس دے حصے دے اندر وہ آ گیا ہن مینوں نکاح دی خواہش نہیں تو بھائی وہ آدم علیہ السلام نے فرمایا اے میرے بیٹے او نور احمد میں تیری پیشانی دے اندر چمکدا ویکھ رہا ان دی خاص حفاظت کری اور پاک بیبیاں وال منتقل کری وہ عہد ہویا ہے باپ بیٹے دے درمیان وہ نور احمد دا ہویا ہے ہاں جی تو اے ہوئی عقیدہ اہل سنت ہے آپ دا نور ہونا برحق اور آپ دا بشر ہونا برحق لیکن قسم نال بے ادبی نہ کریں بشر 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 ساڑھے آنگو کھانا تے چلنا تے پھرنا تے سونا تے نا بے ادبی انتہا دی بنے گی جے مثل بشر آکھیں گا تو کفر بنے گا پھر تیرا اسلام ایمان نال کوئی تعلق نہیں ہونا ان نبی ایڈا شان والا نور ہے تے جڑا نبی قرآن لائے کیا ہے وہ بھی نور ہے بولو تو صحیح یار جے قرآن نور ہے تے صاحب قرآن نور نہیں جنہ دے چلن نال قرآن بنے جنہ دے بولن نال قرآن بنے جنہ دے جناب گفتار جو آپ چلن پھرن اشارہ کرن اللہ دا قرآن بنے آپ دیا زلفان دا ذکر قرآن کرے توجہ ہے نا قرآن بھی نور صاحب قرآن بھی نور الحمدللہ اللہ سننا دائے ہوئی عقیدہ ہے قرآن بھی نور ہے قرآن دا ہر حکم نور ہے توجہ ہے کہ نہیں قرآن چل الحمدللہ کے والناس تک جو آقام اللہ فرمائے جتھے اللہ فرمایا کرو جائز کام میں حلال ہے وہ بھی نور ہے جتھے اللہ فرمایا نہ کرو حرام ہے گناہ دا کام میں حکم اللہ دا ہے